امی جی تے مومنہ کھیڈ رہی۔ ہاں جی۔ واہ جی واہ۔ السلام علیکم، تے کی حال میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ اس دے نال ہی میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میرے آون والی ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک باآسانی پہنچ سکے۔ ہاں جی، تے امی ہوری چاہ پکا رہے نیں۔ ہاں جی۔ ایہہ صبح دا ناشتہ تیار ہو رہیا۔ دادی ہوری وی کول بیٹھے نیں۔ امی، بچے ناشتہ کر کے وگ گئے سکول؟ ہاں جی، وگ گئے۔ ہاں جی، تے جیلو آئی ہے، ساڈی ہمسائی ہے۔ ماشاءاللہ، ایہدے دو بچے نیں، ایہہ چھوٹا لڈو ہے، ایہہ جیہڑا بیٹھا ہے، تے ایہہ وڈا ہے گجی۔ تے گجی مومنہ نوں چایا ہویا ہے۔ او پچھے بھیمی استاد بیٹھا ہے۔ ہاں جی امی جی۔ السلام علیکم میرے دھیاں پتراں، کی حال چال نیں؟ امید کرنی آں جو اللہ تہانوں تندرستی دیوے، تسی ٹھیک ہوسو۔ آمین۔ تے اس دے نال ہی ویکھ سکدے ہو، ایہہ امی دی طبیعت دا حال چال جاننا ایہنے دوویں۔ جی تے میرے بداماں دا بوٹا ہے۔ ایہہ تھلے گلاب لگا ہویا ہے۔ تے ماشاءاللہ اللہ کیتا ہے، دوویں پھٹ پئے نیں۔ او اک بوٹا باہر لایا ٹاہلی دا، او نہیں پھٹدا پیا، باقی ایہہ تاں ماشاءاللہ چون ہی ہو گیا۔ ہاں جی، تے میں جا رہیا سبزی لویں۔ ایہہ بچے ویکھو چھوٹے چھوٹے وچھیاں لے جاندے نیں، ماشاءاللہ۔ تے ایہہ ساڈا دیہاتی ماحول ہے۔ مجھیں گائیں بنھی ہوئیاں نیں۔ ہاں جی، تے میں سبزی والی دکان تے پہنچیا ہاں۔ ایہہ ویکھو، کریانے دی دکان ہے، کریانے دے نال اگوں سبزی دی دکان ہے۔ ایہہ بھائی مٹھو دی دکان ہے، پالک پئی ہے، دھنیا ہے، پیٹھا ہے، کدو نیں، گوبھی پئی ہے، ٹنڈے نیں، آلو نیں، کریلے، مرچاں، کھیرے، ٹماٹر، مرچاں وغیرہ۔ ایہہ سب کجھ پیا ماشاءاللہ۔ تے میں سبزی لون آیا۔ ہاں جی، تے اللہ کیتا میں سبزی لے لئی ہے۔ ایہہ ویکھ سکدے ہو، ایہہ سبزی میں لئی ہے، کریلے تے پیاز تے باقی مصالحہ۔ تے ہن میں دکان توں واپس جا رہیا۔ ایہہ ویکھو بچے ساڈے دے کم۔ ہاں جی، تے مرچاں پئیاں نیں، ٹماٹر پئے نیں، ادرک ہے، تھوم ہے، ایہہ کریلے چھلے پئے نیں، بصر پئے ہوئے نیں، ایہہ ان چھلے کریلے پئے نیں۔ میں سبزی لے کے گھر پہنچ آیا تے امی تے باجی ہوری سبزی بنا رہے نیں۔ جلدی کر لو، مڑ لیبر والے روٹی وی لے کے جانی، اتوں تے دھپ چاڑھیا ای۔ ہاں جی، تے باجی ہوری لا رہے نیں کریلیاں نوں نمک۔ جی، تے امی ہوری کٹ رہے نیں وصل دھپ تے بہہ کے۔ ہاں جی، تے باجی ہوری سالن پکا رہے نیں۔ گھیو پا دتا باجی؟ پا دتا۔ ٹھیک ہو گیا جی۔ آہ کریلے پئے نیں، آہ وی کریلے پئے نیں، ٹماٹر پئے نیں، آہ تھلے ٹماٹر مرچاں نیں، آہ کریلیاں دے تھلے پیاز کٹے ہوئے پئے نیں۔ اج سالن باجی پکا رہی، امی نوں آکھیا بھئی ریسٹ کرو، بیٹھی اقرا فاطمہ۔ ہاں جی اقرا فاطمہ۔ جی باجی ہوراں کریلے پا دتے نیں، کریلے فرائی ہو رہے نیں۔ مصالحہ جی کٹدے پئے آں، ادرک، تھوم تے مرچاں۔ تے چاچو ظفر آئے نیں ساڈے لئی مہمان، ویکھ سکدے ہو۔ نال او چاچی آئی میری وی، آئے کھڑوتے نیں، مہمان وی آ گئے نیں امی نوں پچھن۔ تے اقرا فاطمہ وی کھڑی ہے، باجی ہوری سالن پکا رہے نیں۔ تے ایہہ آئے نیں امی دا حال چال پچھن بھئی کی حال بنیا امی دا۔ الحمدللہ، ویسے تاں میری طبیعت کافی ٹھیک ہے، پر مڑ وی۔ باجی تے کریلے فرائی ہو گئے؟ ہاں جی، میں لاہوں ہن تھلے۔ تے پیاز پا دتے نیں۔ مصالحہ پا رہے نیں باجی۔ ٹماٹر پا دتے نیں باجی۔ جی تے باجی ہوری کریلے پا رہے نیں۔ ہاں جی باجی، سالن کتنے ٹائم تک تیار ہو گیا؟ بس 10-15 منٹ۔ ٹھیک ہو گیا جی، 10-15 منٹ لگسن سالن پکن نوں، فیر روٹی تیار ہو جاسی۔ ہاں جا رہے نیں، میں تاں آکھیا بھئی روٹی تیار ہو جاندی تے روٹی کھا کے چلے جاوے آ، پر او آہندے نیں نہیں، سانوں جلدی، پچھے انہاں نوں کوئی کم ہے، اس وجہ توں او جاندے پئے نیں۔ انشاءاللہ رہی زندگی تے فیر ملاقات ہوسی۔ ٹھیک ہے چاچا ظفر، حیدر حیدر۔ ہاں جی باجی، سالن تیار ہو گیا؟ ہاں جی، سالن تیار ہو گیا، ہن میں سالن لاہ رہی ہاں۔ ٹھیک۔ ہاں، تے روٹیاں بناواں۔ ٹھیک ہے۔ مرچاں کٹ رہے اپنے واسطے، کیونکہ اوہ کریلیاں دا سالن نہیں کھاندا، اس وجہ توں اپنے واسطے اوہ مرچاں کٹ رہیا ہے۔ ہاں جی، تے باجی ہوری روٹیاں پکا رہے نیں۔ ایہہ روٹیاں پکا لون، مڑ لیبر آلیاں لئی روٹی لے کے جانی، بھائی تے باجی اج لے کے جاسن، کیونکہ دوویں گھر نیں نا، اس وجہ توں مڑ روٹی لے کے جاسن اکٹھے اودھے کنک آلی لیبر لئی۔ بھیمی استاد روٹی کھا رہیا ہے۔ جس میرے بھائی بہن نے کھانی ہے، آ کے کھا سکدا ہے۔ ست بسم اللہ، آ جاؤ تے روٹی کھا لو۔ چٹنی دودھ کتے ہے؟ ہاں جی۔ ایہہ ہن مرچاں والی چٹنی تیار ہو گئی تے بھیمی استاد روٹی کھا رہے۔ باجی روٹی لے کے جا رہے نیں لیبر لئی۔ باجی روٹی انہاں دی پیک کر رہی ہے۔ ہاں جی۔ اچھا، تے بھائی تے باجی روٹی لے کے جا رہے نیں۔ ٹھیک باجی، مبارک ہووے جناب تہانوں۔ ذوالفقار ہوراں بور کرائی ہے۔ تے الحمدللہ اللہ پاک دا شکر ہے جی، 12-13 سال اس مطلب کرائے تے دھکے کھادے نیں۔ تے آ ہن رب دتی سی گنجائش تے آپدا کمرہ گھت کے بیٹھا ہے۔ ہالے تک چار دیواری کوئی نہیں، دعا کرو رب اینوں چار دیواری جوگی وی گنجائش دیوے اور دوسرا کمرہ وی مکمل کر لوے۔ تے ایہہ دوسرے کمرہ وی تقریباً ادھا تاں ہو ہی گیا ہے۔ اک واری ٹینشن تاں مکی نا، اللہ دا شکر ہے کہ آ بیٹھے ہوئے آں، بھاویں جیویں وی ہے۔ رب دی رحمت ہے، دعا ہے رب دی، اللہ دا احسان ہے، بہت بہت زیادہ۔ اللہ کرم کرسی یار، تے رب تینوں کامیاب کرے۔ ہن مینوں بھائی ذوالفقار ایہہ ہے بھئی ایہہ نال دے پلاٹ آلیاں تہاتوں پہلے بنا جانی۔ کوئی نہیں رولا یار۔ اللہ انہاں دے نصیباں چ کرے۔ اللہ تعالیٰ انہاں دے نصیباں چ کرے تے اللہ انہاں دے جلدی توں جلدی، سانوں تاں وسیب دا باغ ہی ہے۔ ہاں جی۔ چلو اگے پچھے، اگے دروازہ ہے کوئی نہ، کائی جائی کائی نہیں، کہ چلو اگے پچھے نکل نہیں سکدے، آ گئے تے چلو اتھے گھر دا خیال تے جتھے مرضی ہو لیندا۔ ہاں، بندہ بے فکر ہو کے شامی سائیں تاں پوندا ہی ہے نا۔ ہاں جی، دعا کریا جی بھائی ذوالفقار دے حق وچ ہی۔ میں اس بھائی ذوالفقار کول تے اتھے مینوں ہو گئی شام۔ انشاءاللہ زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔